أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دے نال فوز و فلاح دیاں صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے فوز و فلاح دیاں صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے او کریم المزاج کرے دلائیں اتراج او کریم المزاج کرے دلائیں اتراج کون ملے او دے نال کنڈے وچھاون ویری ہس کے بلاوے سونا کنڈے بچھاون ویری ہس کے بلاوے سونا او دشمنا دیاں دھیاں نویں چادراں پواوے سونا دشمنا دیاں دھیاں نویں چادراں پواوے سونا او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال سجدے کریندہ آیا رب نو منیندہ آیا امت پیچھے سونا منتاں کریندہ آیا امت پیچھے سونا منتاں کریندہ آیا اے تے کرم کماویں میری امت بچاویں اے تے کرم کماویں میری
امت بچاویں کون ملے او دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون رلے او دے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے پہلی مرتبہ مسجد حاضہ اندر حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، تہاڈی مسجد دے امام و خطیب، بالخصوص محترم بھائی مزمل بن عبد الماجد صاحب، اللہ تعالیٰ انہاں دی محنت کوشش نو اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما لے۔ پتہ چلے انہاں دی والدہ محترمہ بیمار نے، اللہ تعالیٰ ماں جی نو مکمل صحت عطا فرمائے۔ تسی جتنے احباب سردی دی شدت دے باوجود اللہ دے گھر تشریف لے آئے ہو، اللہ تہاڈا ساریاں دا آنا قبول فرما۔ محترم بھائیو، دنیا اندر ہر بندہ خیر دا متلاشی ہے، ہر بندہ ایک خواہش رکھدا ہے اللہ تعالیٰ مینوں اپنی رحمتاں اور برکتاں نال نواز دین، اللہ میریاں تمام خواہشات جو دنیا آخرت اندر نے اللہ وہ پوریاں کر دیں، اللہ میری زندگی نو خوبصورت بنا دین، اللہ میری آخرت نو خوبصورت بنا دین، اللہ دی رحمت شامل حال ہو جائے، اللہ برکتاں دا نزول فرمان، رزق اندر برکت ہوئے، اولاد اندر برکت ہوئے، یہ چیزاں، یہ خواہشاں، یہ ہر انسان دے سینے اندر موجود ہیں۔ برکت چاندے ہو، رحمت چاندے ہو، خیر دا اصول چاندے ہو، او دے واسطے بنیادی طور تے دو تین چیزاں ذہن وچ رکھو۔ سب تو پہلے اللہ تعالیٰ کولوں خیر دا سوال کریا کرو، اللہ کولوں برکت دا سوال کریا کرو، اللہ کولوں دعا کریا کرو۔ دعا مومن بندے دا ہتھیار ہے، جتھے دنیا دیاں طاقتاں دا اینڈ ہوندا ہے نا، اتھے دعا دی طاقت دا آغاز ہوندا ہے۔ فرمایا الدعاء مخ العبادہ، دعا عبادت دا مغز۔ دعا کرو اللہ تعالیٰ دی ذات کو، اللہ کو منگیا کرو، اللہ اپنے بندیاں نو خالی نہیں موڑ دی۔ دوسرے نمبر تے اللہ دے جڑے نیک بندے نے، اولیاء اللہ نے، نمازی لوگ نے، انہاں کو دعاواں لیا کرو۔ اللہ اپنے اولیاء، اپنے نیک لوگاں دیاں دعاواں نو رد نہیں کر دے، انہاں کو دعاواں حاصل کرو، خدمت کر کے، محبت، ادب کر کے انہاں کو دعاواں حاصل کرو۔ تیسرے نمبر تے اپنے والدین کو اپنے حق وچ دعاواں کرایا کرو، ماں باپ دی خدمت کر کے انہاں کو دعاواں حاصل کریا کرو۔ ماں باپ دی دعا تے اللہ اولاد دے حق وچ رد ہی نہیں کردا۔ والدین کو دعاواں لو۔ اسی سمجھنے ہاں بابا جی بوڑھے ہو گئے، چلن جوگے نہیں رہے، نظر کمزور ہو گئی، سنن جوگے نہیں رہے۔ تانوں نہیں پتا انہاں سفید والاں دا اللہ بڑا حیا کردا ہے۔ ماں باپ دی قدر کریا کرو اور والدین کو دعاواں لیا کرو۔ کئی مرتبہ پروگراماں تے اللہ دی توفیق نال پورے ملک کے جاندے رہنے ہاں، بڑے بڑے کروڑاں پتی لوگاں دے کول بیٹھے، کھانا کھایا، پوچھے حاجی صاحب اللہ نے بڑا نوازیا ہے، راز کی؟ حاجی صاحب رو کے کہن لگے مولانا کدی وہ دن سن کہ میں فروٹ دی ریڑھی لایا کردا سی، او دن بھی ویکھے میں مزدوری کیتی اپنے ہتھاں نال، اللہ نے مینوں رنگ لائے نے، میری ماں دی دعا مینوں لگ گئی ہے، اے میرے باپ دیاں دعاواں دا ثمر ہے۔
ماں باپ دیاں دعاواں نہ رنگ لگ جاندے. اے فقیر جڑا تواڈے سامنے بیٹھا نا کتھے سائیوال کتھے فیصل آباد میں تواڈے کول آیا اللہ دی رحمت دے نال. حقیقت بات ہے میں اس مقام تک پہنچیا میرے مولا دی رحمت ہے تے میرے باپ دیاں دعاواں دا ثمر. والدین کو دعاواں لیا کرو. اور چوتھے نمبر تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں رحمت اور برکت پریاں دعاواں حاصل کرو. یہ بھی بڑے خوش نصیب نے جنہ واسطے نیک لوگ دعاواں کرن یا جنہ واسطے والدین دعاواں کرن. اس بندے دی قسمت دے تے کیا ہی کہنے جندے واسطے رحمت دیاں دعاواں میرے محبوب نے آپ کیتیاں. انہاں دا شان کی ڈال ہے. کتنے خوش نصیب لوگ نے. اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعائے رحمت جنہوں لب گئی اللہ تعالیٰ انہوں رنگ لا دین گے. اللہ ان دے واسطے خیران تے برکتان دے دروازے کھول چھڑن گے. ان تسی کہو گے آج دے دور اندر اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دعا کیویں حاصل کر سکنے. بھائی بہت سارے احادیث دے اندر ایسے اعمال بیان ہوئے نے جڑے عمل کرنے والے نو نبی پاک نے برکت اور رحمت دیاں دعاواں دیتی ہیں. وہ عمل کریے. آؤ ذرا آج کچھ ایسے خوش نصیب لوگاں دا ذکر تواڈے سامنے کراں جنہاں نو میرے محبوب پیغمبر نے رحمت اور برکت پریاں دعاواں نال نوازیا, جنہاں نو حضور دیاں دعاواں لبیاں. آؤ توجہ کریا جی اللہ دے قرآن تے غور کرے. اللہ رب العالمین نے اعلان فرمایا, خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم. فرمایا سونے محبوبہ اپنی امت دے لوگاں کولوں انہاں دے مال دی زکاة لے لو, انہاں دیاں فصلاں دا عشر لے لو, انہاں نو ترغیب دلاؤ اللہ دے رستے اندر صدقہ کریا کرن. جدوں اللہ دے رستے اندر مال خرچ کرن دے. اللہ اکبر. فیصل آبادیو افغان آباد دے رہن والیو جامعہ مسجد نمرہ علی حدیث دی اندر آن والے قرآن و سنت دے پروانیو سائیوال تو آن والا اے پردیسی آج توڑے واسطے بڑے محبت دے پیار دے پھول لے کے آیا ہے. انہوں توجہ نال سماعت کرے آجے. اللہ فرما دینے سونیا خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم. فرمایا اپنی امت دے لوگاں کولوں انہاں دے مال دی زکاة لے لو, فصلاں دا عشر لے لو, صدقے دی ترغیب دلاؤ. جدوں تہاڈی امت دے لوگ اللہ دے رستے چ مال خرچ کرنگے, جدوں تہاڈی امت دے لوگ اپنے مال دی زکاة دین گے, فصل دا عشر ادا کرنگے, اللہ فرماندے نے تطہرہم اسی انہاں دے مال نو پاک کر دیاں گے, انہاں دی روزی نو پاک کر دیاں گے. کی سمجھ آئی؟ اللہ اکبر. جڑا بندہ مال دی زکاة دے وے فصل دا عشر دے وے اللہ ان دے مال نو پاک کر دین دینے. او دے مال چ کمی واقع نہیں ہوندی بلکہ اللہ برکتاں پا دین دینے. او دے مال چ گھاٹا نہیں پیندا بلکہ اللہ ان دے مال نو پاک کر دین دینے. اور میرے شیخ بیٹھے نے یہ تو ایک دوسرا مسئلہ بھی سامنے آ رہا ہے. فرمایا جدوں مال دین گے اللہ انہاں دے مال نو پاک کر دین گے. یعنی جڑا بندہ زکاة نہ دے وے او دا مال پاک نہیں ہوندا, جڑا بندہ عشر نہ دے وے او دا مال پاک نہیں ہوندا. کیونکہ اللہ فرماندے نے جدوں دین گے اسی پھر انہاں دے مال نو پاک کر دیاں گے. یعنی پہلے پاک نہیں, جدوں دین گے پھر پاک کر دیتا جائے گا. لہذا میرے مسلمان بھائیو زکاة ادا کریا کرو, فصلاں دا عشر ادا کریا کرو.
تہاڈا مال پاک ہو جائے گا، برکت آ جائے گی۔ تے دوسرا فائدہ پتہ ہے کی ہوئے گا؟ اللہ فرماندے نے تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم۔ اللہ فرماندے نے سونیا جدوں اے مال دین اللہ دے رستے اندر، صدقہ کرن اللہ دے رستے اندر، زکاة عشر دین اللہ دے رستے اندر، اللہ فرماندے نے سونیا پھر انہاں واسطے برکت والیاں دعاواں کرنیاں نے، رحمت والیاں دعاواں کرنیاں نے۔ اللہ اکبر۔ ان صلاتک سکن لہم، تہاڈیاں دعاواں تہاڈی امت نو بڑا فائدہ پہنچان گیاں، تہاڈیاں دعاواں انہاں واسطے باعث برکت بن جان گیاں، باعث اللہ اکبر نجات بن جان گیاں، باعث کامیابی بن جان گیاں، باعث تسکین بن جان گیاں۔ میرے پیغمبر دیاں دعاواں، اور جان دیو فیصلہ پا دیو نبی پاک دی دعا کتنی قیمتی ہے، میرے پیغمبر دی دعا کتنی اعلیٰ ہے۔ میرے نبی دی دعا جنوں لب گئی اللہ نے انہوں رنگ لا دینے نے، اتنی قیمتی دعا ہے میرے پیغمبر دی۔ حدیث صحیح بخاری اندر ویکھیا جے اللہ دے رسول دیاں دعاواں کتنیاں قیمتی نے۔ اللہ اکبر۔ مسجد نبوی اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جمعہ دا خطبہ ارشاد فرما رہے نے، اور مسجد نبوی اندر صحابہ دا جمع غفیر مسجد نبوی اللہ اکبر پری ہوئی ہے۔ میرے پیغمبر دے صحابہ نبی پاک دا باز سن دے پہنے، ایک دیہاتی بندہ مسجد نبوی اندر آیا، کھڑا ہو گیا خطبے دے دوران، کہنے لگا اللہ دے نبی جی سونیا محبوبہ اللہ اکبر مدینے چ قید پہ گیا ہے، بارشاں دا سلسلہ جناب ختم ہو گیا ہے، اللہ دے نبی فصلاں برباد ہو گئیاں، سک گئیاں فصلاں، تے جناب قید پہ گیا، بڑے پریشان بڑے دکھی ہو گیا۔ سونیوں اللہ کو دعا کرو نا مولا کریم اپنی رحمت دی بارش نازل فرما دے وے، اللہ اپنے فضل دے نال اللہ اکبر رحمت دی بارش دے وے، ساڈیاں فصلاں سیراب ہو جاون اور قید سالی تو بچ جائیے۔ میں قربان جاواں میرے پیغمبر دی دعا، میرے نبی دی دعا، تے میرے نبی نو جدوں آکھیا گیا اللہ دے رسول نے پھر دعا فرمائی، کیونکہ میرے نبی تے ہر ویلے فکر ہی امت دا رکھ دینے، ہر ویلے سوچ دے ہی اپنی امت دی خیر دی امت دی بلائی ہے۔ اللہ فرماندے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرا پیغمبر امت واسطے بڑا حرص رکھدا ہے، بڑا شفیق پیغمبر ہے، بڑا رؤوف و رحیم پیغمبر ہے۔ تے میرے نبی نے خطبے دے دوران ہی اللہ کو دعا کرنا شروع کر دیتی ہے۔ صحابہ بیان کردے نے اسی ویکھے آسمان وال، آسمان تے کوئی بارش دے اثرات نظر نہیں پے آندے، کوئی بدلی نظر نہیں پے آندی، کوئی بارش دا موسم نظر نہیں پے آندا، پر میرے نبی دی زبان وچوں دعا والے جملے نکلے نے۔ میرے نبی کہن لگے اللہ تیرے بندیاں نو تیری رحمت دی ضرورت ہے، اللہ اپنی رحمت دی بارش نازل فرما دے۔ ان صلاتک سکن لہم، میرے نبی دی دعا اتنی قیمتی ہے، اے دے میرے نبی دی زبان وچوں دعا نکلی او دے آسمان بدلاں نال پر گیا ہے۔ حضور اللہ کو دعا پہ کر دینے، صحابہ کہندے نے بارش شروع ہو گئی، پھر اتنی بارش ہوئی جمعہ والے دن سارا دن ہی بارش ہوندی رہی، ہفتے والے دن بھی بارش ہوندی رہی، اتوار والے دن بھی بارش ہوندی رہی، پیر والے دن بھی بارش ہوندی رہی، منگل نو بھی بارش ہوندی رہی، بدھ والے دن بھی بارش ہوندی رہی، جمعرات والے دن بھی بارش ہوندی رہی، حتیٰ کہ اگلا جمعہ آ گیا بارش رکن دا نام ہی نہیں پی لیندی۔ صحابہ کہندے سانو ڈر لگن لگ گیا کتے ساڈے مکان ہی نہ گر جان بارش اندر، اتنی بارش بھی ہوندی ہے۔ اگلا جمعہ آیا تے میرے نبی پھر جمعہ پڑھا رہے، میرے نبی پھر واز فرما رہے، پھر جوان کھڑا ہویا، اللہ دے نبی جی اپنے رب نو کہو نا ہن بس بھی کر جائے، اپنے رب نو کہو ہن بس کر دیتے۔ نبی پاک گل سن کے نا مسکرا پے، انداز ہوندا ایسا نا اپنے رب نو کہو ہن بس کرے، ہن بڑی بارش ہوگی۔ اسی جویں اسی ساڈا حساب بھی ایسا ہے نا، انسان دی فطرت دا معاملہ ہے کہ اے ہر پاسے ہی نہ جناب ڈول جاندا ہے تھوڑے دناں وچ، یہ گرمی بہتی آ جاوے تے پھر کہندا نہیں نہیں سردی اچھی سی،
جدوں سردی زیادہ آ جائے تو کہندا اللہ گرمی بہتر سی ہے انسان دی فطرت ہے نا پہلے بارش نہیں سی ہوندی ہن میرے نبی دعا کیتی ہے تے بارش بڑی ہوئی پورا ہفتہ بارش ہوندی رہی ہے تے صحابی کہندا اللہ دے نبی جی بڑی بارش ہو گئی اسی رج گئے فصلاں سیراب ہو گئیاں اچھی طرح اللہ دے نبی جی ہن دعا کرو نا اللہ تعالی بارش دا سلسلہ روک دے وے مگر نہ مکان گر جان گے سونے نہ علاقیاں چلا نو کو بارش وسائے جنہاں نو ضرورت ہے میں قربان جاواں صحابہ کہندے نے آسمان بھریا بدلاں دے نال انج لگدا ہے بارش رکن دا نام نہیں لوے گی مگر میرے کریم آقا نے اگلے جمعے پھر اللہ کو دعا کیتی اے کائنات دا ربا بڑی تیری رحمت وسیع ساڈے تے تیری بڑی رحمت دا نزول ہویا اللہ جی ہن اسی رج گئے بارش دے نال ہن اللہ تو نہیں علاقے وچ بارش لے جا جنہاں نو بارش دی ضرورت ہے اللہ مدینے بارش نہ ہوے سائیڈاں تے بارش ہوے میں قربان جاواں صدقے جاواں صحابہ کہندے نے نبی پاک دے دعا کرن دی دیر آسمان صاف ہو گیا مدینے دے اوپر سائیڈاں تے بارش ہوندی رہی ہے مدینے بارش رک گئی ہے ان صلاتک سکن لہم میرے پیغمبر دی دعا اتنی قیمتی اللہ اکبر میرا عربی سونا جدوں ہاتھیں اٹھاوے میرا عربی سونا جدوں ہاتھیں اٹھاوے رحمت خدا دی دیراں نہ لاوے رحمت خدا دی دیراں نہ لاوے بارش پئی آکھیں میں برس دی پیاں بارش پئی آکھیں میں برس دی پیاں گھر آیا سونا تے میں وس دی پیاں آکھے حلیمہ میں دس دی پیاں گھر آیا سونا تے میں وس دی پیاں ہر رات میری بکھی سو کے لنگ دی ہر رات میری بکھی سو کے لنگ دی ہر رات کمر رو رو کے لنگ دی میرا مکی آیا میں ہس دی پیاں میرا عربی آیا میں ہس دی پیاں گھر آیا سونا تے میں وس دی پیاں میرا عربی سونا گھروں بار جاوے میرا عربی سونا گھروں بار جاوے ایک پل نہ مینوں پچھوں چین آوے سونا جلدی آویں سونا جلدی آویں میں ترس دی پیاں گھر آیا سونا تے میں وس دی پیاں اللہ فرماندے نے بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم سونے اپنی امت نو دعاواں دینیاں نے تواڈیاں دعاواں انہاں نوں بڑا فائدہ پہنچان گیاں بڑیاں قیمتی میرے پیغمبر دیاں دعاواں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ میرے پیغمبر کول آئے اللہ دے نبی جی میرے دل دی تمنا ہے میری خواہش ہے میرا شوق بڑا ہے ذوق بڑا ہے کی شوق ہے فرمایا اللہ دے نبی جی تواڈیاں حدیثاں نو یاد کرنا چاہنا تواڈیاں حدیثاں دا حافظ بننا چاہنا سونیا محبوبہ دعا کرو نا اللہ میرا حافظہ مضبوط کر دے وے میں چاہنا وہاں تواڈیاں حدیثاں نو یاد کریا کرا مگر میرا حافظہ بڑا کمزور ہے گلاں بھول جانا گلاں مینوں یاد نہیں رہندیاں اللہ شوق کتنا پیارا ہے صحابی رسول ساڑھے شوق معذرت دے نال نے فلماں ویکھن دے ڈرامے ویکھن دے ایداں دیاں کہانیاں تے کسے صحابی رسول دا شوق ہے محبوب دیاں حدیثاں یاد کر لواں ساڑھے کول ٹائم ہی نہیں قرآن دیاں آیتاں یاد کرنے واسطے نبی پاک دی حدیث یاد کرنے واسطے دنیا دا ہر کام کران گے پر دین نہیں سکھان گے قرآن حدیث دی تعلیم نہیں حاصل کران
صحابی رسول دا شوق ہے اللہ دے رسول چاہنا وا حافظہ میرا کمزور ہے میرا حافظہ اللہ مضبوط کر دے تے میں تڑیاں حدیثاں دا حافظ بننا چاہنا کیسا پیارا شوق ہے نوجوان بھائیو میریو ماؤں بہنوں اپنا شوق اچھا بناؤ ذوق اچھے بناؤ اپنے صحابی رسول نو شوق ہے اللہ دے نبی حدیثاں دا حافظ بننا چاہنا تے میرے نبی نے دعا دے دی تھی حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ تے جان دیو فیصلہ آبادیو پھر میرے نبی دی دعا دا ثمر کی ملے آئے حضرت امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اگر تانوں کوئی سب تو بڑا حدیث دا حافظ نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا 5000 تو زائد حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی دعا دا ثمر ہے میرے نبی دی دعا دا نتیجہ ہے ایک دن نبی پاک کول آئے تھوڑیاں جا کھجوراں کولنے کہن لگے اللہ دے نبی جی اے میرے کول کھجوراں کچھ موجود نے سونیوں دعا کرو نا اللہ تعالیٰ نا کھجوراں چ برکت پا دے وے شوق بڑا اللہ سی بندے غریب سن کرو اللہ اکبر کئی روایات مل دیاں نے نبی پاک دی حدیث نو یاد کرن دا اتنا شوق ہے مسجد نبوی چی بیٹھے رہندے حتیٰ کہ بھوک دی وجہ کر کے غش کھا کے گر جایا کر دے مسجد نبوی اندر مسجد نبوی چھاڑ کے نہیں سی جاندے اللہ دے نبی کو حدیث ارشاد فرمان تے میں سنن تو محروم نہ رہ جاواں کتنا پیارا شوق اللہ دے نبی جی تھوڑیاں جیاں کھجوراں میرے کول نے سونیوں دعا کرو نا اللہ تعالی نا کھجوراں چ برکت پا دے وے تے میرے کریم آقا نے برکت دی دعا بھی دیتی تے میرے نبی فرماندے نے ابو ہریرہ انہاں کھجوراں نو ایک تھیلے چ پا لے تو شادان چ پا لے تے میری گل یاد رکھ بس جدوں تینوں ضرورت بن جائے نا بسم اللہ پڑھ لینی ہے تے کھجوراں جنی کی ضرورت ہوے اونیاں کڈ لینیاں نے باہر اکو واری ساریاں باہر نہیں کڈنیاں اینو تھیلے نو خالی کر کے نہیں چاڑنا بس جنی ضرورت ہوے اونیاں استعمال کرنیاں نے تے فیصلہ آبادیہ میرے نبی دی دعا دون ثمر ویکھی حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے او جڑا تھیلا نا کھجوراں والا او دے وچوں میں آپ بھی رج رج کے کھجوراں کھاندا رہیا میں گھر والیاں نوں ہی کھواندا رہیا میں لوکاں وچ صدقہ بھی کردا رہیا کلواں دے حساب نال صدقہ کردا رہیا کنی ک دیر کھادیاں ساڈے دن چون ہفتہ چل گیا ہوئے گا جناب ایک کام مہینہ ایک چل گیا گیا نہیں ویر جی حتیٰ کہ میرے پیغمبر علت فرما گئے کھجوراں جے بھی کھادیاں جا رہیاں نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تندہ دور خلافت آیا 2.25 سال خلافت میرے ابو بکر صدیق نے کی تھی انہا 2.25 سال اندر میرے ابو ہریرہ کھجورا آپ بھی کھاندے رہے اور لوکاں بھی کھواندے رہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تندے بعد حضرت عمر فاروق رضی اللہ تندہ دور خلافت آیا 10 سال خلافت میرے فاروق اعظم نے کی تھی انہا 10 سال اندر حضرت ابو ہریرہ کھجورا آپ بھی کھاندے رہے لوکاں بھی کھواندے رہے حتیٰ کہ میرے فاروق اعظم بھی شہید ہو گئے رضی اللہ تعالیٰ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دور خلافت آیا آپ نے 12 سال خلافت دے گزارے انہا 12 سال اندر بھی میرے ابو ہریرہ کھجورا آپ بھی کھاندے رہے تے لوکاں بھی کھواندے رہے اللہ اکبر فرماندے نے میں تو شادان ہمیشہ اپنے کندھے نہ لٹکا کے رکھدا گھر نہیں سی رکھدا کتے برکت والا تھیلا گم نہ ہو جائے ہمیشہ اپنے نال رکھدا ایک دن میں چہل قدمی کر رہا آواز دین والا کہندا ابو ہریرہ ایتھے پھری جانا ہے مدینے اندر نبی پاک دے دورے دماد نو شہید کر دیتا گیا ہے فرماندے نے جناب عثمان رضی اللہ تندی شہادت دی خبر سن کے اس غم اندر میں دوڑ پیا مدینے وال دوڑ دا جا رہا ہاں مدینہ طیبہ دے وال تے تو شادان میرے کول گر گیا گم ہو گیا میں بڑا ہی تلاش کیتا حضرت ابو ہریرہ فرماندے لوگو میں بڑا تلاش کیتا مینوں میرے عثمان دی شہادت دا غم بھی بڑا ہے تے مینوں تو شادان دے گم ہون دا غم بھی بڑا ہے مگر میرے ابو ہریرہ فرماندے نے لوگو قسم کائنات دے رب دیے او تو شادان ڈیک کے گم ضرور ہو گیا ہے پر کھجوراں دے وچوں ہجے بھی نہیں سی مکیاں میرے نبی دی دعا اتنی قیمتی میرے نبی دی دعا دا اے ثمر ہے
اللہ اکبر ذات محترم جنوں لب گئی میرے نبی دی دعا اللہ نے انہوں رنگ لا چھڑے اللہ نے انہوں برکتاں نال نواز چھڑیا لہذا ویر جی اللہ تعالیٰ دے کولوں اللہ اکبر سوال کریا کر برکت دا اور ایسے کام کر کے میرے نبی دی تینوں دعا لب جائے اللہ اکبر کتنی قیمتی میرے پیغمبر دی دعا صحیح بخاری دی روایت تانوں سناواں نبی پاک دے کہ یار حضرت عروہ بارکی رضی اللہ تعالیٰ ایک دن نبی پاک کو لائے میرے پیغمبر نو سلام عرض کیتا تجارت بڑے اچھے انداز نال کر دے سن سیانا تاجر سی بندہ غریب سی پر تجارت دا بڑا ماہر تے اللہ دے رسول فرمان دے نے عروہ میں نو پتہ لگیا تو تجارت دا بڑا ماہر بندہ ہے تجارت بڑے سونے انداز نال کرنا ہے اللہ دے نبی تسی حکم فرماؤ کی کرنا ہے تے میرے پیغمبر نے ایک دینار دیتا حضرت عروہ رضی اللہ تعالیٰ فرمایا عروہ اے دینار لے جا جانا یار بازار وچوں میں نو ایک بکری تے لیا کے دے ایک بکری خرید کے لیا میں نو بکری دی ضرورت ہے ہن جا رہے نے حضرت عروہ رضی اللہ تعالیٰ تجارت واسطے ایک بکری لہن پیا جاندا ہے تے او تاجر ہے جنوں میرے نبی چنگا تاجر ساڈے معاشرے تے اسی اونوں چنگا سمجھنے آ تاجر جنوں گیڑا دین دا بہتا والا ہوندا جڑا فراڈ دا ماہر ہے نا اے بڑی گل سناندا جے لوگ کہندے نے بڑا بڑا تاجر ایک آدھا بڑا تاجر ہے بھی تجارت کوئی عام جا شعبہ ہے تجارت نبی پاک علیہ السلام دی سنت ہے رزق حلال محنت نال کما کے اپنی اولاد نو کھلانا ہے تے اللہ دی عبادت اسی انہوں بھی غلط پاسے لاتا تجارت اچھے انداز نال کرو محبوب فرماندے نے جڑے بندے ایمانداری امانتداری نال تجارت کیتی نا جنت انج میرے نال ہوئے گا جی میں دو انگلا نال تجارت ایمانداری نال کرو امانتداری نال کرو اچھے انداز نال کرو اے او تاجر جا رہا جنہوں میرے نبی چنگا تاجر آکھے ایڈا سیانا تاجر ہے حضرات محترم گئے نا بازار اندر انہیں ایک دینار دیاں دو بکریاں خرید لیاں واپس آ رہے نے ایک بندہ کہنے لگا یار بکری بیچنی ہے کہندے نے ایک ویچ چھڑاں گا دونوں دے وچوں کنے پیسے لینے نے کہندے نے ایک دینار لواں ایک دینار دی رستے چ بکری ویچ دیتی ایک دینار تے بکری لے کے واپس آ گئے نبی پاک علیہ السلام دے کول لو سونےو دینار بھی لے لو تے بکری بھی لے لو تجارت دا مزہ نہیں آ گیا دینار ایک ہی لے گئے سن دینار بھی لے تے بکری بھی لے ساڈے ورگا کوئی ہوندا تے انہیں کہنا سی لا بھائی کمال کام نہیں بن گیا پیسے بھی بچ گئے تے مال بھی آ گیا پر نہیں حضور نے فرمایا عروہ کیویں لے کے آیا بھائی دینار ایک ہی دیتا ہے تینوں تے تو بکری لے آیا تے دینار بھی اسی تے گل پوچھدے ہی نہیں اسیاں نے بس آن دیو جو آندا اپنی بیٹی نو کدی سوال نہیں کیتا بیٹی کالج اندر یونیورسٹی اچ پڑھن واسطے جاندی انہوں کدی نہیں پوچھا بیٹا میری اتنی حیثیت نہیں میں تینوں 25,000 دا موبائل لے کے دیا تے تو 80,000 دا کتھوں لے آندا ہے میری تے اتنی حیثیت نہیں ہے کہ میں تینوں 20,000 دا سوٹ لے کے دیا تے تو 50,000 دے لہنگے پاری کتھوں آ رہے نے میری عزت تے غیرت دا جنازہ تے نہیں کڈھا دیتا پوچھ دے ہی نہیں اولاد نو اپنی اولاد تے پیرا دیا کر اپنی اولاد کی تربیت دا خیال کر وگرنہ بگڑ جائے گی تیری عزت نو نیلام کر چھڑے گی حضرت موسیٰ علیہ السلام نے نوجوان لڑکیاں دیاں بکریاں نو پانی پیا نا وہ آج وقت تو پہلے چلیاں گئیں بکریاں بھی رجیاں لے گئیں حالاں فائدہ سی بچیاں آ بھی جلدی کر گئیاں تے بکریاں بھی رجا کے لے آئیاں تے باپ تے خوش ہو جانا سی مگر نہیں پوچھو شیخ نو باپ نے آکھیا بینا بعد اچھے پہلے دسوا جے جلدی کیویں آئیاں جنہوں پتہ ہے اپنی عزت دا جنہیں پہرا دینا ہے اپنی اولاد تے اپنی اولاد دا خیال بیٹے نہیں پوچھ دے کتھوں مال آ رہا ہے اے جناب جیکٹاں اے جرسیاں اے جناب ٹوپیاں انہیں جناب برینڈڈ کپڑے کتھوں آ رہے ہیں اپنی حیثیت بھی ویکھیا کر تے اپنی اولاد دے ٹشن بھی ویکھیا کر کی کر رہی ہے وہ نواں 125 موٹر سائیکل لئی پھردا اپلائیڈ فار ایک کتھوں آیا ابا جی تانوں نہیں پتا نویں کمپنی آئی ہے جاب لبی 2 لاکھ تنخواہ جے اے پورے محلے چ دس رہا او کمپنی کیڑی کوئی منڈا کہندا سی نویں جی آئی پتا ادوں لگدا کمپنی دا جدوں پولیس آ کے ماردی منڈے نو سٹدی نا وچ گڈی دے اینے کی کیتا او کہندے نے 20 ڈکیٹیاں تے 5 بندے مارے نے تیرے پتر 125 ایویں نہیں آیا
ادوں پھر ہوندا ہے بھی یہ کی ہو گیا تے پہرا دینا سی نا یہ تے دا خیال کرنا سی کتے جا رہے کنہاں نال بہندا کنہاں نال کھلوندا ہے اپنی اولاد تے پیرا دیا کر اپنی اولاد دا خیال کر لے میرے ویر جی گل یاد رکھیا جی اللہ دیو بندیو حضرات محترم اپنی گڈی دا بڑا خیال ہے کوٹھی دا بڑا خیال ہے پیلیاں دا بڑا خیال ہے بینک بیلنس دی بڑی حفاظت ہے اپنی اولاد دی بھی حفاظت کر مار جانا ہی دنیا چھڑ کے چلیاں جانا ہی اللہ دیا بندیاں نہ کوٹھیاں جانیاں نے نہ گڈیاں جانیاں نے نہ تیریاں پراپٹیاں جانیاں نہ بینک بیلنس اولاد چنگی بنا جا اولاد تے پیرا دے جا تم مر جائیں گا تیرے واسطے تیری اولاد صدقہ جاریہ بن جائے گی حقیقی بینک بیلنس تیری اولاد ہے حقیقی تیری کمائی تیری اولاد ہے اے دا خیال کر اے دے تے پیرا دے ساری زندگی پیسے کماندیاں گزر گئی اولاد دی تربیت ہی کوئی نہ کیتی کوئی فائدہ نہیں جیونا اللہ اکبر موت آن دی دے رے نہ کوٹھی کا مانیے نہ گڈی کا مانیے اللہ دیا بندے آپ دیندار بن دیندار اپنی اولاد نو دین سمجھا اپنی اولاد دی تربیت کر ویخ تیری اولاد کنج دے کم پی کر دیئے اللہ اکبر اپنی اولاد نیک بنا جائیں گا تم مر جائیں گا اینا دیا نیکیاں مرن تو بعد بھی تیرے کم مان گیاں اللہ اکبر اے کر فکر تو اپنی اخیر یوتے نہ کر تو مان جگیر یوتے کر فکر تو اپنی اخیر یوتے نہ کر تو مان جگیر یوتے کچھ دن دا بندے اپرون آئے افسوس تیری تدبیر یوتے افسوس تیری تدبیر یوتے جد موت نے آن گرون آئے ہاتھ پھڑ کے کسے نہیں اٹھونا ہے بس رون تیری تقدیر یوتے افسوس تیری تدبیر یوتے افسوس تیری تدبیر یوتے اللہ اکبر اے انہ کوٹیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینوں جنہ یاراں تے بڑا مان تینوں جنہ یاراں تے مٹی پون تیری تصویر یوتے نہ کر تو مان جگیر یوتے انہاں دا خیال نہ کیتا تیرے واسطے دعا بھی کدی نہیں کرنگے انہاں دیندار بنا جا مر جائیں تیرے باپ تیری اولاد تیرے واسطے صدقہ جاریہ بن جائے اللہ اکبر پوچھیا کر اولاد نو سوال کریا فرمایا عروہ کیویں لے اللہ دے نبی کسی نے دھوکا نہیں فراڈ نہیں تسی آپ آکھیں میں سیانا تاجراں میں سمداف نل گیا میں 2 بکریاں لے لیاں سن ایک ویچ آیا ایک دینار دی ایک لے آیا تے میرے نبی خوش ہو گئے آقا علیہ السلام فرماندے نے عروہ مینوں تیریاں 2 گلاں بڑیاں چنگیاں لگیاں ایک تے تو تاجر سیانا ہے دوسرا بندہ بڑا امانتدار ہے امانتداری پتہ کاج وکھائی انہوں نے حضور نے 1 دینار دیتا سی نا 1 دینار انہوں نے اپنی مہارت نال کمایا پر کول نہیں رکھیا چاندے رکھ سکدے سن انہوں نے وہ بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتا امانتدار بندہ ہے فرمایا تو بندہ بھی امانتدار ہے کہ صحابی رسول کہندا سونےو پھر مینوں کوئی برکت دی دعائی دے چھڑو کوئی برکت آلی رحمت آلی دعائی دے چھڑو صحابی نو پتہ ہے دعا لب گئی بیڑا بننے لگ جائے گا دعا دیو نا مینوں دعا دیو تے میرے نبی فرماندے نے اللہ میرا عروہ بڑا چنگا تاجر ہے اللہ سونیا عروہ دی تجارت وچ برکت پا دے اللہ تو رحمتاں کر دے تے جان دیو کنی رحمت ہوئی صحابہ بیان کر دینے حضرت عروہ رضی اللہ تعالیٰ بندہ غریب سی تاجر سیانا سی نبی پاک دی دعا دا سمرے لبیا فرماندے اسی اکھاں نال ویکھیا انہاں دے گھر دے سامنے 70 تمہیں زائد گھوڑے بجے ہویا کر دے سن 70 تو زائد گھوڑے اس دور دی سب تو قیمتی سواری اور حضرت عروہ رضی اللہ تعالیٰ خود بیان کر دینے نبی پاک دی دعا لب جان دے بعد میں مٹی دا بھی سودا کردہ سی اللہ میں نو مٹی وچوں بھی منافع دے دیا کردہ سی
میرے نبی دی دعا اتنی قیمتی دعا ہے، لہذا حضور دیاں دعاواں لینیاں نے دعاواں۔ ایک اور گل سنیا جے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جدوں مکہ پاک کو ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر آئے، مدینہ المنورہ اندر تے لوکاں نے میرے نبی نال بڑا پیار کیتا، بڑی محبت کیتی، بڑی عقیدت کیتی میرے پاک پیغمبر نال۔ مدینہ طیبہ چ حضور دی آمد ہوئی، اللہ تانوں ہی لے جائے مدینہ، اللہ مکے بھی لے جائے تے سونے دے مدینے بھی لے جائے۔ جانا جے نا مدینے، مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، گلوں کے تو ہے کیا کہنے وہاں کے خار اچھے ہیں، قدم رکھے جہاں پر میری سرکار مدنی نے، دنیا کے ان محلوں سے وہ دونوں غار اچھے ہیں، مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں، میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں سوئے ہیں جو پہلو میں وہ دونوں یار اچھے ہیں، سوئے ہیں جو پہلو میں وہ دونوں یار اچھے ہیں۔ نبی پاک مدینے آئے نا تے مدینے والے حضور نے بڑا پیار کیتا۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ بیان کر دینے، میری ماں جی سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ مینوں لے کے آئیاں نبی پاک دے کول تے کہندیاں اللہ دے نبی جی لوکاں بڑے تحفے دیتے، ایک تحفہ میں بھی دینا ہے، ایک تحفہ میں بھی لے کے آئیاں۔ کی تحفہ ہے بی بی؟ فرمایا سونےو میرا پتر ہی تحفے چ لے لو۔ ہائے ہائے قربان جائی، ماں دی سوچ تو صدقے جاواں، انہیں کیا اپنے پتر نو نبی پاک دی مجلس دینیاں، حضور دے لڑ لگیا تر جائے گا۔ اسی خیال ہی نہیں کر دے کنہ چ بیندا ہے، اپنے بیٹے دی اپنی بیٹی دی مجلس تے بھی خیال کریا کر، کنہ لوگاں کول بیٹھ رہا، کیسے لوگاں کول بیٹھ رہا، شرابیاں کول بوے گا شرابی بن جائے گا، جواریاں کول بیٹھا جواری بن جائے گا۔ اپنی اولاد نو نیک مجلس وال روانہ کریا کر، اچھی مجلس، علماء دی مجلس، طلباء دی مجلس، دیندار لوگاں دی مجلس دی اندر، بریاں دی مجلس سے گیا خراب ہو جائے گا۔ ماں نے کڈا سونا انتخاب کیتا ہے، اپنے بیٹے نو حضور دی مجلس دیتی ہے، سبحان اللہ۔ اسی خیال ہی نہیں کردے، سارا دن کام تو آیا سو گیا پھر ٹر گیا، پھر پتہ ہی نہیں پتر کتھے بیندا ہے، بچیاں کیڑیاں عورتاں دے نال کنہ دیاں جناب خواتین دے نال بیٹھدیاں نے، خیال کرنا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے ایویں نہیں کیا کہ بری مجلس دی مثال انجے جویں بندہ کسے پٹھی والے کول بیٹھ جائے اور کچھ نہیں تے جنی دیر بیٹھا دھواں تے اکھاں وچ پیندا ہی رہنا ہے۔ اچھی مجلس دی مثال دیتی، خوشبو والی دکان۔ اپنی اولاد دی مجلس تے بھی خیال کر۔ لوگ کہندے نے جی پتہ نہیں کی ہویا جی، اینا کچھ نہ تے ہر شے لے کے دینا، ہر سہولت دیتی ہے، پھر بھی پتہ نہیں منڈے کیوں بگڑ گئے نے۔ خیال بھی کیتا بھی بہندے کنہ کول سی، مجلس دا خیال کریا کر۔ اللہ اکبر، ماں نے نبی پاک دی جناب حضرات محترم غلامی اندر بیٹا دے دیتا ہے تے میرے پیغمبر نے قبول فرما لیا۔ ایک اور ہی تھے گل ویکھیا جے، حضرت انس رضی اللہ تعالیٰ فرماندے نے 10 سال میں سونے دی نوکری کی تھی، 10 سال
10 سال نبی پاک دی غلامی اندر نبی پاک دی خدمت گزارے نے. اللہ اکبر. ایک خادم ہے میرے پیغمبر دا, اسی بھی خادم رکھے ہوئے نے, بعض دفعہ دکاناں تے رکھے نے, کھیتی باڑی واسطے رکھے نے, گھراں دے اندر کوٹھیاں چ کم واسطے عورتاں خواتین یا بچے رکھے ہوئے نے. میرے ویر جی اچھا سلوک کریا کر اپنے خادماں نال, اچھا سلوک کریا کر اپنے ملازماں دے نال. حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے اللہ اکبر نبی پاک علیہ السلام نال 10 سال دا وقت گزاریا ہے. 10 سال دے عرصے اندر میرے کول بڑے بڑے کام ہوئے نے, بچے غلطیاں کر دے نے, پر اللہ دے نبی کدی مینوں جھڑکیا تک نہیں, کدی مینوں ماریا نہیں میرے پیغمبر نے, کدی اللہ دے رسول اچا نہیں بولے. اتنا سونا اخلاق میرے نبی دا. تے معذرت دے نال ساڈے کول تے جناب کوئی جناب ساڈے خادم کول غلطی ہو جائے, اسی تھپڑ مارنے ہاں, اسی گالیاں دینے ہاں, اسی تکے مارنے ہاں, اسی نوکری تو کٹ دینے ہاں, تنخواہاں کٹ لینے ہاں. نا اللہ دیا بندیا نا انج کریا کر, خدا دا شکر ادا کریا کر کہ اللہ رب العالمین نے تینوں لین والا نہیں تینوں دین والا بنایا ہے. اللہ دیا بندیا ہے بھی او بھی انسان ہے, او بھی انسان ہے, او بھی رب دی تخلیق ہے. اللہ تعالیٰ تینوں انج دا بنا دیندا تے اونوں تیرے ورگا بنا دیندا. رب نو کنے پوچھنا سی. احساس کریا کر, پیار کریا کر. حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے اللہ دے رسول بعض دفعہ مینوں کوئی کام کلاندے, میں باہر آندا, بچے کھیل رہے ہوندے, میں بچیاں نال کھیلن لگ جاندا. اللہ دے نبی انتظار کر کر کے پیچھے آ جاندے, مینوں ایتھوں آ کے پکڑ لیندے تے مینوں آ کے کہندے انس میں تینوں کدھر گلایا سی, تے میں معصوم جے چہرے نال کہنا سونےو میں بھول گیا, مینوں یاد نہیں رہا. تے میرے نبی تھپڑ نہیں سی مار دے, میرے نبی گالیاں نہیں سی دیندے, میرے نبی ممدا نہیں سی بول دے, میرے نبی جناب انس نو سینے لا لیندے, پیار کر دے. تے آقا فرماندے جا بیٹا انس ہن دوڑ جا تے کام کر کے آ, ملازماں نال چنگا سلوک کریا کر. آقا فرماندے نے الصلاۃ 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 وما ملکت ایمانکم, میری امت دے لوگو نماز پڑھیا جے, نماز پڑھیا جے, اپنے خادمہ اپنے متحد لوگاں نال چنگا سلوک کریا جے. اے آخری وصیت میرے پیغمبر دی اپنی امت نو. لہذا ویر جی احساس پیدا کر دل اندر, انسانیت دا درد رکھیا کر دل اندر. اللہ اکبر. ملازم تے بڑی دور دی گل ہے, ساڈا تے وتیرا ہے, ساڈی بیوی گھر دے اندر ساڈی شریک حیات ہے, او دے کول کوئی غلطی ہو جاوے تے اسی گل ہی خاندان تے جا کے مکانے, تو ہے ہی فلانی نسل دی, تو ہے ہی فلان خاندان دی. نہیں بھائیو, مسلمان دا وتیرا نہیں. محبوب فرماندے نے تواڈے وچوں کامل اخلاق والا بندہ ہوئے جڑا گھر والیاں نال چنگا ہوئے. اسی باہر بڑے چنگیاں لوکاں نال, گھر کلے ہی شیر آ, جدوں بولنا ہے مندا ہی بولنا ہے, گالی کڈنی, خاندان ہی پڑھنا. حضرت شیخ بیٹھے نے, خامد دے ذمہ جڑے عورت دے حق نے نا, انہاں وچوں ایک حق یہ بھی ہے کہ غصے چاہ کے انہوں نسب دا تانا نہیں مارنا. اسی بول دے ہاں تو ہے ہی فلانی نسل دی, میں جاننا تیرے خاندان نو یاد رکھیو. پتہ ہے حق کیوں شریعت نے رکھیا؟ عورت اسندی ملکہ ہوئے اپنے خامد نال چوپڑی چ بھی رہنا گوارا کر لیندی ہے, پر دنیا دی کوئی عورت اپنے پراواں اپنے والدین دی توہین کدی برداشت نہیں کرتی. جدوں تو خاندان دا تانا ماریا, جدوں تو نو گال دیتی, اوتھے کام ختم ہونا ہے, ایتھے دراڑاں پینیاں نے. نہیں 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 نہیں, گالیاں نہیں دینیاں, مندہ نہیں بولنا. نبی پاک کی سیرت اپنا. میرے پیغمبر امی عائشہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے اللہ دے رسول نے کدی گالی نہیں دیتی اپنی زبان نال, کدی مندہ نہیں بولیا. میرے نبی جدوں بول دے سونا بول دے, مٹھا بول دے. اللہ اکبر. اللہ بول, اے سونا بولے تے بن دے سپارے, میرے آقا دی گفتار ویکھو. سونا بولے تے بن دے سپارے, میرے آقا دی گفتار ویکھو. دشمنان نے بھی تعریف کیتی, کملی والے دا کردار ویکھو. کملی والے دا کردار ویکھو. سونی اکھیاں تو وارے ستارے, چن انگلی دے من دا اشارے, چن انگلی دے من دا
इशारे मुस्कुरावे ते चानन खलारे ओदे मुखड़े दे अनवार वेखो मुस्कुरावे ते चानन खिलारे ओदे मुखड़े दे अनवार वेखो सोच सोचा ने अपनी गवाही पर न होई किसे नू रसाई पर न होई किसे दी रसाई जाके सिदरा ते जिबरील आखे जाके सिदरा ते जिबरील आखे मेरे आका दी रफ्तार वेखो कमली वाले दा किरदार वेखो बेजुबाना नु कलमे पढ़ाए उच्चे सर नीवें आंदे कराए उच्चे सर नीवें आंदे कराए गोरे काले अकट्ठे बिठाए शाहे बतहा दा दरबार वेखो शाह नबी पाक दी सीरत इतनी साडा तां मिजाज है ना जे बुढ़ी होवे उच्चे घर दी अमीर घर दी फिर ते जी तू अलावा गल ही कोई ते जे माड़े घर दी होवे ते फिर साडा सलूक सानू पता है की करने नहीं भाइयों अच्छा वतीरा कामिल अखलाक वाला बंदा होए जिदा अपने घर वाले नाल चंगा अखलाक होए जिहड़ा मां बाप नूं बदतमीजी नाल बोले जिहड़ा बीवी नाल बदतमीजी नाल बोले अपने बच्चों के सामने गंदी जबान इस्तेमाल करे ये कोई चंगा नहीं भावें सारे जमाने नाल चंगा हो अल्लाह अकबर नबी पाक दा वतीरा मेरे पैगंबर दी सीरत हजरत अनस रज़ी अल्लाह तआला फरमांदे ने 10 साल सोने नबी दी खिदमत की थी 10 साल अंदर मेरे नबी कदी झिड़किया तक नहीं मेरे नबी ने कदी मैनू कोई ऐसा जुमला नहीं बोलिया दिल दुखाण वाला प्यार ही कीता है मुहब्बत ही कीती है अल्लाह अकबर ओए सिफत इंज अनस ने बयान कीती है आका दी मैं सेवा 10 साल कीती है आका सोने शफकत कमाल कीती है कदे मैनू झिड़किया दबाया ही नहीं आका जिया मदनी जिया जग विच आया ही नहीं औंदा किथों रब ने बनाया ही नहीं आका जिया मैं ना मैनू भाई मुजम्मल कहते सन भी 2-4 नातां सुनाया जे मैं तां ज्यादा सुना रहा कुछ बंदियां नू भाई शक के भी भाभी नात ही कोई नहीं पढ़दे ते मैं क्या अज मैं तुहानू रजा छड़ना इंशाअल्लाह हुजूर दियां नातां सुना सुना के अल्लाह अकबर भाई तुसी सुनिया नहीं असले सन तुसी साडे लागे नहीं ना आंदे लागे आओ ते तुहानू हुजूर दियां तारीफां सुनाईए साडे कोल ते अल्लाह दी कसम होर हस्ती कोई नहीं साडे कोल ते हस्ती है जिदियां तारीफां अंदर असीं दिन रात अल्लाह दी रहमत दे नाल अपने रब दियां तारीफां करने आ रब दे महबूब दियां तारीफां करने आ अल्लाह अकबर प्यार करे जे मुहब्बत दे नाल नबी पाक अलैहिस्सलाम दी सीरत तैयबा तेरे सामने रख रहा हुजूर दी बरकत भरी दुआ दा जिक्र कर रहा सैयदना हज़रत अनस रज़ी अल्लाह तआला फरमांदे ने एक दिन मेरी वालिदा मोहतरमा तशरीफ ले आईयां कहंदियां अल्लाह दे नबी जी मेरा बेटा तुहाडी खिदमत भी करदा है कि नहीं करदा फरमाया नहीं बड़ा अच्छा बच्चा है बड़ी खिदमत करता है ते मां आउंदी है मां कहंदी सोहणियो फिर मेरे पुत्र नू कोई बरकत वाली दुआ ही दे छड्डो मेरे बेटे नू मां जानदी है इन्ना सलातका सकनुल लहुम मेरे नबी दी दुआ लब गई अल्लाह ने रंग ला देने ने सोहणियो दुआ दे छड्डो ते मेरे नबी ने हज़रत अनस रज़ी अल्लाह तआला इस मौके ते 3 दुआवां दित्तियां बाद ने आख्या 4 दुआवां दित्तियां हुजूर फरमांदे ने अल्लाह अनस बिन मालिक दी उम्र च बरकत पा दे अल्लाह अनस दी औलाद च बरकत पा दे अल्लाह अनस दी दे माल च बरकत पा दे एक चौथी दुआ दूसरी रवायत च अल्लाह अनस बिन मालिक ते जन्नत नू वाजिब फरमा दे हुजूर दी दुआ लभी अच्छा इत्थे एक होर गल तुहानू दसां
اے جذبہ بھی والدین دے دل وچ ہی ہے، وگرنہ سکا بھرا بھی بھرا دی ترقی برداشت نہیں کردا، سکا بھرا بھی حسد کرن لگ جاندا ہے۔ ماں باپ کہندے نے اللہ جیڑی ساڈے نال ہوئی ہے ساڈے پتر نال کدی نہ ہوے، اللہ سونیا ساڈی اولاد نو ترقی دے دے، اسی چھوٹے مکان چاں 2 مرلے دے اللہ تو انہاں نو 10 مرلیاں دا عطا کر۔ اے ماں باپ دا اے اسی وڈے ہو کے کہنے تسی ساڈے واسطے کیتا کی ہے؟ آپ مزدوری کرنے واسطے جاندا ہے، تینوں سکول چھڑ کے جاندا ہے، لوگ کہندے نے اینوں بھی لا مزدوری تے 1000 تو کما 500 ایک آندا نہیں نہیں تاں ہی تے پڑھا رہے ہیں بھی میرے طرح اینوں تکے نہ کھانے پے۔ ماں لوگاں دے برتن دھو لیندی اپنے بیٹے نو سکول اندر کلاندی ہے بھی کل اینوں مزدوریاں نہ کرنیاں پے جان، وڈا ہو کے کہنا تسی کیتا کی ہے ساڈے واسطے؟ ادب کریا کر اپنے والدین دا، حیا کریا کر۔ ماں باپ ایسا انمول تحفہ نے اللہ تعالیٰ دا، ایک باری جدا ہو گیا دوبارہ لبنے نہیں ہو۔ آج ہی میں پروفیسر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ انہوں نے ملاقات کی تھی، انہوں نے والد محترم فوت ہو گئے، تعزیت کرنی سی تے گل کر رہے سن کنی اللہ نے شام دیتی ہے، کڈا جوان بندہ ہے سونا، اولاد بھی جوان ماشاءاللہ ہو چکی ہے، بچیاں والے جناب تے باپ جڑا بڑھاپے دی عمر وچ گیا، دوتے پوتے ویکھ کے گیا ہے، پر اللہ دی قسم انہاں دی اکھاں وچ اج بھی باپ نو یاد کر کے آنسو آئے۔ والدین دی ریس نہیں ہوندی، ادب کریا کر والدین دا حیا۔ ماں کہندی سونیو دعا دے چھڈو تے میرے نبی نے دعا دے دیتی، جان دیو فیصلہ بادیو۔ پھر دعا دا نتیجہ کی نکلیا؟ حضرت انس بن مالک نو میرے نبی نے عمر دی برکت دی دعا دیتی تے آپ دی عمر 107 سال دی ہوئی ہے دنیا اندر، آپ دی 107 سال دی عمر۔ اللہ اکبر، میرے نبی نے اولاد دی برکت دی دعا دیتی۔ آپ دی زندگی اندر آپ دے دوتیاں، آپ دے بیٹے بیٹیاں تے دوتیاں پوتیاں دی تعداد 100 نالوں بھی زیادہ ہو گئی سی، 100 نالوں بھی زیادہ۔ آپ بچیاں چ بیٹھے چھپ جایا کر دے سن تے حضرت انس بن مالک خود بیان کر دینے، حضور نے مینوں مال دی برکت دی دعا دیتی۔ مدینے چ میرا ایک باغ ہے کھجوراں والا، لوگاں دے بھی بڑے باغ نے، پر سال اندر لوکاں دے باغ ایک وار پھل دیندے نے، میرا باغ سال وچ 2 وار پھل دیندا ہے۔ ان صلاتک سکن لہم، میرے نبی دی دعا اتنی قیمتی ہے، اتنی پیاری ہے۔ ہونے جنیاں میں تنو حدیثاں سنائیاں، واقعات سنائے، ہونے سنن دے بعد میرے دل وچ بھی خواہش جاگ دیے، تواڈے دل وچ بھی تمنا جاگ دیے، یار انج دی برکت والی دعا سانوں وی لب جائے، اللہ سانوں وی نواز چھڈے۔ اگر چاہندے ہو فیصلہ بادیو، افغان آباد دے رہن والے ہو میرے مسلمان بھائیو، اگر چاہندے ہو ہونا تے میں تانوں 2-4 عمل دسن لگا وا، اے اپنا لو میرے کریم نبی دی دعائے رحمت تانوں وی لبے گی، اللہ دیاں رحمتاں تواڈے تے وی نازل ہون گیاں، اللہ تواڈے وی مال وچ برکت پان گے، اللہ تواڈی وی اولاد وچ برکت پان گے، اللہ تواڈی وی عمر وچ برکت پا دین گے۔ سنیا جے ذرا حدیث میری ماں بہنوں تسی وی توجہ کریا جے، محبوب فرماندے نے اللہ سونیا جڑا بندہ عصر دی نماز پڑھے، عصر دی اے ظہر تو بعد تے مغرب تو پہلا درمیانی نماز، فرمایا جڑا عصر دی نماز پڑھے تے عصر دے فرضاں تو پہلے 4 رکعت نفلی نماز پڑھے اللہ دی رضا واسطے، حضور فرماندے نے رحیم اللہ، اللہ تو رحمتاں نال نواز دے، برکتاں نال نواز دے اس عورت اس مرد نو جنہیں عصر دے فرض بھی پڑھے تے فرضاں تو پہلے 4 رکعت نفلی نماز تیری رضا واسطے پڑھیے۔ پڑھیا کر ویر جی، اولاد نیک چاہی دیے 4 نفل پڑھیا کر، کار اچھا چاہی دے 4 نفل پڑھیا کر، کاروبار اچھا چاہی دے 4 نفل پڑھیا کر، دعائیں میرے پیغمبر دی تے جنوں میرے نبی دی دعا لب گئی اللہ رنگ لا چھڑے گا۔ دوسری حدیث دوسرا عمل حضور فرماندے نے جناب ادھی رات دا وقت میاں بیوی کارے چرام کر دے پینے، عورت دی اکھ کھلی انہیں ویکھیا نماز تہجد دا وقت اپنے خامد نو اٹھایا، اٹھنا کرما والیا آپا رب نو منا لئیے، نماز تہجد پڑھیے، وہ اٹھیا نہیں، انہیں پانی لے کے انہیں جناب چہرے تے پانی دے چھٹے مارے، انہوں بھی اٹھا لیا۔ اللہ اکبر، اسی طرح خامد اٹھیا انہیں بیوی نو اٹھا لیا تے اٹھ پہ دونوں وضو بنا کے میاں بیوی اپنی نیند ترک کر کے اپنا آرام چھڑ کے وضو بنا کے اپنی رات نو نماز تہجد پر نماز تے کھڑو ہو گئے۔ میرے نبی فرماندے نے اللہ ایسے جوڑے نو رحمتاً نواز دے
برکتاں نال نواز دے، خیر نال نواز دے۔ میری بہنا چاہنی ہے میری اولاد نیک بن جائے، نماز تہجد پڑھیا کر، خود بھی پڑھ، اپنے خامد نو بھی پڑھا۔ ویر جی جگہ جگہ تکے پیا کھانا ہے روزگار واسطے، نماز تہجد پڑھیا کر تے اللہ تعالی دی بارگاہ چ رویا کر۔ نماز تہجد اللہ دی لاڈلی عبادت ہے۔ تسی اولاداں والے بیٹھے ہو، جڑا بچہ لاڈلا ہوئے نا او ضد لا کے جڑی مرضی منا لے تے لاڈلی عبادت ہے تہجد دی، انہیں جڑی ضد لائی اللہ نے بھی خالی نہیں موڑنا۔ کدی اٹھیا کر چودھریاں دے ڈیریاں تے جا کے رو لینا تے پٹ لینا تے کدی رات نو اٹھ کے رب نو بھی صداواں مار کے ویکھ، کدی اللہ دی بارگاہ چ بھی آ کے ویکھ۔ میرے پیغمبر نے دعا دیتی اس جوڑے نو جڑا اپنا آرام چھڑ کے نماز تہجد پڑھے۔ تیسرا عمل محبوب فرماندے نے اللہ سونیا اونوں بھی رحمت برکت نال نواز، جڑا لین دین دے معاملات وچ آسانیاں پیدا کردا ہے۔ اللہ اکبر، لوگاں واسطے آسانیاں پیدا کرنے والا بندہ، کسی قسم دا بھی لین دین ہے انہیں آسانی پیدا کیتی، اللہ رحمت نال نواز۔ میرے نبی دی دعا ہے، میرے نبی دی، لہذا ویر جی دکاندار ہو، لین دین دے معاملات وچ آسانی پیدا کر، پراپرٹی ڈیلر ہے، لین دین دے معاملات وچ آسانی پیدا کر، کوئی بھی شعبے نال تعلق ہے، آسانیاں جڑا اللہ دے بندیاں واسطے، اللہ دے بندے واسطے زمین تے آسانی پیدا کرے، اللہ آسمان تے حضرات محترم آخرت اندر اس بندے واسطے اللہ اکبر آسانی دا اعلان کر دیندے نے۔ آسانیاں اللہ پیدا کر دین گے، آسانیاں پیدا کریں۔ لین دین جس چیز دا مر اچھا بیٹے بیٹیاں دے رشتیاں دا بھی لین دین ہوئے نا تے آسانیاں پیدا کریا کرو۔ ساڈا منڈا انجینئر ہے، کوٹھی کیڑی دیو گے؟ منڈا تواڈے ول ویانا ہے تے پھر تسی سانو گڈی کیڑی لے کے دیو گے؟ پلاٹ کنے مرلے دا دیو گے؟ اللہ دیا بندیاں، جس بندے نے 18-20 سال دی اپنی بیٹی اپنے جگر دا ٹکڑا ہی تیرے نال ٹور دیتا ہے، انہیں پیچھے رکھیا کی ہے؟ ڈیمانڈاں کر دیو، تواڈیاں ڈیمانڈاں تے تواڈی اس جناب ہرس تے لالچ نے کنے غریباں دیاں بیٹیاں کرن چ بڑھیاں کر دی۔ کئی بزرگاں خودکشی کر لی، 4 بیٹیاں نے میں کنوں کنوں مکان لے کے دیاں گا۔ نہ ظلم کریا کر، سونے دی مندری تے پھر تسی 2 تولے دی پاؤ گے نا، اللہ نے حرام کیتی مرد تے ڈیمانڈ کر کے لے رہے۔ کتنی عجیب بات۔ اچھا تواڈے بازار دے اندر جڑا بندہ کھڑا ہوئے تے آکھے حاجی جی 10 روپے دے کے جائے جے، سارے کہندے اے منگتا ہے، جڑا سوہریاں تو سونے دی انگوٹھی منگے اے منگتا نہیں، اے وڈا منگتا ہے، اے جینون منگتا جے۔ جڑا کسے دی بیٹی بھی لے جا رہا تے نال آندا فلاں ہی دیو، فلاں ہی دیو، فلاں ہی دیو۔ حیا پیدا کر اپنے اندر، اللہ دے آسانی پیدا کر۔ بیٹیاں والیاں نو بھی کہاں گا تسی بھی خدا دا خوف کریا کرو۔ اسی بھی سوچ ہی بنائی جڑا سرکاری ملازم ہوئے گا اون دے نال ہی ویاہنی، جی 2 لاکھ تنخواہ ہوئے اسی او دے نال ہی ویاہواں گے، گڈی چنگی ہوئے، کوٹھی چنگی، اچھا دین ہوئے یا نہ ہوئے، نماز پڑھے یا نہ پڑھے، یہ تو کدی ویکھیا ہی نہیں۔ کدی یہ بھی گل پوچھی ہے بھی انہوں دین دا بھی پتہ ہے کہ نہیں؟ میں ایسے بندے نو جاننا سیال کوٹ اندر اپنی عالمہ بیٹی کوٹھی ویکھ کے گڈی ویکھ کے سرکاری ملازمت 2 لاکھ تنخواہ اور تحقیق ہی نہیں کیتی، عالمہ بیٹی ایک مرزئی نال بیاہ چھڑ اپنی بیٹی نو جہنم دا بالر بنا چھڑے آئی۔ اپنی بیٹی واسطے اچھے رشتے دا اہتمام کریا کر، دیندار بندہ تلاش کر۔ ساڈا وتیرا بڑا عجیب، تواڈے فیصلہ باد دیکھ اللہ دے ولی نو میں جاننا بڑا کروڑا پتی آدمی بابا جی، تے مینوں کہندے نے مولانا کوئی رشتہ لبو یار، بچی جوان ہوگی، تے میں سوچیا بڑا بندہ ہے انج دا رشتہ ہن آپاں نوں کتھوں لبنا ماڑے بندے، تے او اگلا جمعہ آیا تے مینوں کہندے نے آؤ تہاڈی دعوت، اوتھے گیا تے نکاح ہو رہا، تے میں کہیا بھی او منڈا ویکھیا، او منڈا ایک عالم دین دی گڈی دا ڈرائیور، تے میں کہا حضرت پتہ بھی جے دا ہے تا ماڑا جا بندہ مینوں جاننا، 2 مرلے دا مکان ہے۔ کہنے لگے جی آپاں کی کرنا ہے، اسی بچی دا حصہ دیاں گے، اپنا جو مرضی بنان کاروبار کرن، او دا جڑا پراپرٹی دا حصہ میں دے دینا اونوں بچی اپنی۔ اچھا جی تے میں لبیا کتھوں؟ کہندے جویں تانوں کہیا سی انج او سالمے دی نوں وی کہیا سی جی دی گڈی چل، اونے کہا جی حاجی صاحب جے چنگا منڈا نیک چاہیدا تے 24 گھنٹے میرے نال ہے، اے بچہ اچھا جی، کہندے میں اونوں بلا لیا تے حاجی اسی تا پوچھنے آ نا بلا کے، ہاں بھئی تعلیم کنی ہے، کوٹھیاں گڈیاں تنخواہ کی معاملات نے؟ بابا جی نے انہوں بوا کے پوچھا پتر 10 فجر دی نماز کنے منٹاں تے ہوئی؟ یہ تو گل اسی کدی پوچھی نہیں۔ بابے نے کوئی سوال کیتا فجر دی نماز 10 کنے منٹاں تے؟
اس ٹائم ہوئے گا انہیں کہا بابا جی میں تے صبح 4:30 بجے پڑھی سی. کہنے لگا بس تو اگلے جمعے آ جائیں تے نکاح لے. انج بھی نکاح ہو جاندے نے, انج بھی شادیاں ہو سکدیاں نے. کدی دین بھی ویکھیا کر, لین دین دے معاملات تے آسانیاں پیدا کریا کر. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے آسانیاں پیدا کیتیاں. اللہ اکبر. میرے پیغمبر نے بیٹی دا نکاح حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ کیتا تے اللہ دے رسول نے حضرات محترم ڈیمانڈ تے کوئی نہیں کیتی فلاں چاہیدا ہے اے ہوئے گا تے پھر بیانی ہے بیٹی نہیں بلکہ اپنی بیٹی نوں گل سمجھائی. بیٹی فاطمہ علی دیاں غربتاں نوں نہ ویکھی, میں علی دا مال نہیں ویکھیا, علی دی جائیداد نہیں ویکھی, میں ویکھیا علی دا تقوی ویکھیا, علی دی پرہیزگاری ویکھیے. انج دا انتخاب کریا کرو اولاد واسطے, انج دا انتخاب. اللہ اکبر. تے جان دیو میرے نبی نے کیڈا سونا انتخاب کیتا. اللہ تعالی نے علی پاک نو کنا مقام عطا کیتا, شیر خدا دے لقب لبے. اللہ اکبر. حضرات محترم کون علی پاک؟ چلو یہ بھی اعتراض دور کریے. حضرت علی دا ذکر نہیں کر دے. وَإِنَّا لَكَ علی مولا دا تے دل میرا ٹھر جاندہ ہے, نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندہ ہے. انہوں مومن دا میں پیر آکھاں, سچ آکھاں تے آقا دا ویر آکھاں, سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں. او جیڑا کافرانوں تڑپاندہ ہے تے دل میرا ٹھر جاندہ ہے, جیڑا کافرانوں تڑپاندہ ہے تے دل میرا ٹھر جاندہ ہے. دل میرا ٹھر جا پوچھ کھائے اس تلوار کڑو, ہے درد کیتے وار کڑو, ہے درد کیتے وار کڑو. مرحب کافر مر جاندہ ہے تے دل میرا ٹھر جاندہ ہے, دل میرا ٹھر جاندہ ہے. تو انج دا بلال مزاج بنا, حیدر نو سر دا تاج بنا. تو انج دا الیاس مزاج بنا, حیدر نو سر دا تاج بنا. کیوں؟ منکر مر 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 جاندہ ہے, منکر سڑ مر مر جاندہ ہے تے دل میرا ٹھر جاندہ ہے, دل میرا ٹھر جاندہ ہے. اللہ اکبر. جنوں حیدر دے نل پیارو سی, سو رب دی بیڑا پارو سی, سو رب دی بیڑا پارو سی. جو محمدی عقیدہ بناندہ ہے تے دل میرا ٹھر جاندہ ہے. اللہ اکبر. لو آخری حدیث تے میرا سلام ہے. میرے نبی نے دعا دیتی ہے جڑا آسانیاں پیدا کرے اللہ دے بندیاں واسطے. اللہ دے نبی انہوں میں برکت دی دعا, آسانیاں پیدا کریا کر. دعائے رحمت میرے نبی دی لبے گی, اللہ دے رسول دی دعا لبے گی. تے میرے نبی دی دعا لب گئی, اللہ نے رنگ لا دینے نے. جویں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو لگے, حضور فرماندے نے اللہ اس بندے دا چہرہ تر و تازہ روے, وہ بندہ آباد و شاد روے, خوشحال روے. کیڑا بندہ؟ فرمایا جڑا میری حدیث نو سندہ ہے, پھر جیویں سندہ ہے پھر اگے لوکاں تک بھی پہنچا دیندہ ہے, اپنے گھر والیاں نو سناندہ ہے, محلے والیاں نو سناندہ ہے, علاقے والیاں نو سناندہ ہے. اللہ اکبر. نبی پاک دا پیغام لوگاں تک پہنچا دیندہ ہے, تبلیغ کردہ ہے دین دی, اللہ دے رسول دیاں باتاں لوگاں تک پہنچاندہ ہے. اللہ سونے اندہ چہرہ تر و تازہ روے, آباد و شاد روے. جو سمجھو سادے لفظاں دے اندر سونا کھاوے سونا پاوے چنگا ہنڈاوے, وہ بندہ خوشحال روے آباد روے. کیڑا نبی پاک دیاں حدیثاں سناوے, حدیثاں سنائے. اللہ اکبر. چاندے ہو چہریاں تے رونق آ جائے, چاندے ہو توانوں اللہ تعالیٰ خوشحال کر دے. حضور دیاں حدیثاں سنا ایتھے صبح صبح اٹھدا ہے تے گندی ویڈیو لب کے نیٹ تے جناب فیس بک تے اپلوڈ کردا ہے, لب کے گندی ویڈیو, گندا لٹریچر, گندیاں تصویراں, گندیاں چیزاں شیئر کر. ایک گل اس فقیر دی یاد رکھیا جے, تسی مر جانا ہے پر اے ویڈیو قیامت تک چل دی رہنی. اے جڑا گناہ دا آغاز کیتا ہی نا, تیری تے انگل چلی ہے نا,
پھر فخر کر رہا ہے 2 لاکھ ویو پہ گیا میری اس ویڈیو نو تے 2 لاکھ گناہ جڑا کھاتے پیا اون دی سمجھ نہیں آئی جڑا گناہ دا آغاز کرے گا وہ برابر دا شریک ہے جننے لوگ اس گناہ نو ویکھن گے یار اگے ساڈے کی پلے ہے نواں سلسلہ گناہاں دا شروع کرتا سوشل میڈیا تے اتنی بدتمیزی ایڈیاں گندیاں اور فحش موویاں اور جناب ڈرامے بازیاں شیئر کر رہا لوکاں نو کلا رہا دوستاں نو کلا رہا تینوں پتہ نہیں کڈا وڈا گنہگار ہو رہا تو کام کوئی کرن والا کریا کر میرے نبی نے دعا دیتی اس بندے نو جڑا حضور دی حدیث لوگاں تک پہنچائے لوگ کہندے نے مولوی بڑے موٹے تازے ہوندے نے بڑے خوشحال ہوندے نے بھائی حضور دی حدیثاں وی تے مولوی سناندے نے کیوں نہ خوشحال ہون کیوں نہ آباد و شاد ہون میں ایک بندہ کہندا ہے یار کاری یعقوب اخیر نہیں کیا کرتی میں کی ہویا اکھے 4 ویاہ تے 28 بچے تے میں کہ حضور دی حدیثاں ساری زندگی سنائیاں نے اللہ نے برکت تے دینی سی پھر ایتھے روندے پھردے نے اولاد کوئی نہیں حضور دی دعا لے حدیثاں پہنچا لوگاں نو اللہ دے رسول دے فرمان سنا لوگاں نو دین دا دائی بن جا لوگاں نو نماز دی دعوت قرآن دی دعوت عقیدہ توحید دی دعوت ایک گندے لٹریچر بھیجنا ہے کدی اللہ دے قرآن دی آیت لکھ کے بھیجیا کر کدی نبی پاک علیہ السلام دی حدیث لکھ کے بھیجیا کر کلے عالم دین دی ڈیوٹی نہیں بھی انہیں تبلیغ کرنی ہر بندے نو دی ڈیوٹی ہے کنتم خیر امت اخرجت للناس اللہ نے نکالیا یہ سمت نو اس واسطے پیدا ہی اس واسطے کیتا ہے لوگاں دی جناب تعلیم و تربیت واسطے دین دی دعوت واسطے نکالے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تانوں ایک آیت دا علم ہے تواڈے تے قرض ہے تسی لوگاں تک پہنچاؤ سانو شرم آندی اور اسی سارے کام کر لینے ہیں کوئی دین دی گل لوگاں دے سامنے کر نہیں جی سانو شرم آندی نہیں میرے بھائیو دین دے مبلغ بن جاؤ اللہ اکبر نبی پاک دی دعا لب جائے گی چہرے تے رونقاں آ جان گیاں اللہ تعالیٰ برکتاں عطا کر دین گے رونق آئے گی رونق میں نے ایک دفعہ بیان کرن گیا صادقہ آباد دے علاقے تے مینوں پائیاں نے موضوع دے دیتا عدل و انصاف میں تقریر کو 2.25 گھنٹے تقریر عدل یہی ہے نا شیخ بھی سارے نال ایک جیسا سلوک ہے کوئی امیر نہیں کوئی غریب نہیں تے تانوں پتہ ہے بھی بابا جی اتھے کہہ سن جلسہ ختم ہویا اسی کھانا کھان جا رہے سی تانوں پتہ ہے بھی جلسیاں تے اکثریت نال عوام واسطے ہوندے نے چول تے مولوی صاحب واسطے مال چنگا ہوندا اسی گئے اتھے بکرا سی مچھلی سی بابا بھی پیچھے پیچھے بھی مولوی دا عدل بھی ویکھیے میں پہلا لقمہ توڑیا تے بابا دروازے کھڑا ہو کے کہندا مولوی جی اے عدل ہو رہے میں کہا بابا جی کی مطلب ہے کہنے لگے بھی اتھے 2.25 گھنٹے تو کھپایا ساڑا سر ایک جیسا سارے نال سلوک اسی چوڑ تسی بکرے واہ ایک آدھا بھی ایک جیسا سلوک ہے تے میں اللہ دی رحمت نال میں بابا جی نے کہا بابا جی گالے سانو نبی پاک دی دعا لگی ہوئی ہے میرے نبی نے دعا فرمائی اللہ سونیا او ترو تازہ روے آباد و شاد روے ہسدا روے وسدا روے جڑا میریاں حدیثاں سناوے لہذا مبلغ بن جاؤ نبی پاک دیاں حدیثاں یاد کرو اور دھوکاں نو سنایا کرو اللہ اکبر گندے لٹریچر گانے تے فلماں تے ڈرامے نہیں نبی پاک دیاں حدیثاں حضور دے بول لوگاں نو سنانے نے او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول دیندے کنا وچ رس نوے گھولو میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا جدوں بولے قرآن بن جاندا اے جاگلی دلیل برہان بن جاندا اے جاگلی دلیل برہان بن جاندا اے جا کے رب دے قرآن نو تو کھولو میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول پوری تقریر دا نچوڑ جے اس جملے اندر پوری گفتگو دا نچوڑ جے آخری جملہ تے بڑے غور نال سنیا جے اللہ اکبر میرے مدنی دے میٹھے میٹھے بولو میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا دیا قدم تے چلنا ضروری ہے من یا نہ من میری یہ ہو مجبوری ہے من یا نہ من ساڑی یہ ہو مجبوری ہے اوہ سانو امتی دے دار تے نہ رولو سانو امتی دے دار تے نہ رولو میرے مدنی دے میٹھے میٹھے بول
خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ فرمایا سونیا انہاں لوگاں کو مال دی انہاں دے مال دی زکاة فصل دا عشر لے لو پھر انہاں واسطے دعاواں کرو۔ کی پتہ لگیا جڑا زکاة دے جڑا عشر دے اللہ دے رستے جڑا خرچ کرے محبوب دی دعا اونوں لبنی، لہذا اللہ دے رستے خرچ کرنے والے بنو، اللہ تعالی رحمت فرما دیں گے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ جی جی بندے تھک گئے نے، میں پوری تقریر چنن نے کیا اچھی بولو۔ چلو جی مزمل پائی آج دے ماشاءاللہ ساڑھے پہ میزبان نے، انہاں دا آرڈر بھی لوہے دا گارڈر ہے، اللہ انہاں جزائے خیر عطا فرمائے۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، میرے پیر نے رب نو منا لینا۔ بڑا بڑا جملہ جے سینے ٹھنڈے ہو جانے نے تواڈے، او ساڈے ورگیاں گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ اوتھے کل نبیاں جدوں نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی، بس پیر میرے نے ہاں کرنی۔ اوتھے سب نبیاں میرے آقا نو، اوتھے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینے۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ میدان معاشر اندر ایک آن والا آ رہا ہے، نبی بھی ویکھ رہے نے، ولی بھی ویکھ رہے نے، پوری دنیا دے لوگ ویکھ دے پہنے کون؟ اوہ چک چک اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آیا ہے؟ تے اللہ دیوے توفیق تے میں کہاں ساڈا آیا ہون آیا جے ساڈا مرشد آیا جے سارے ویکھ رہے نے۔ چک چک اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آیا ہے، اے عظمت والا کون آیا ہے۔ جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا ہے۔ جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا۔ آخری جملہ جے امام تازہ ہو جانا ہے گل سن کے۔ میں منیا جنت بہوں سونی پر اس دن اس تے عروج ہو سی، پر اس دن اس تے عروج ہو سی۔ کس دن؟ جد اس وچ میرے آقا نے، جد اس وچ میرے مرشد نے سن یاراں ڈیرا لا لینا۔ او ساڈے ورگیاں گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا۔ فقیرانہ آئے صدا کر چلے، صدا خوش رہو ہم دعا کر چلے۔ آج دا پروگرام مدثر اسلامک سینٹر تو انشاءاللہ تنوں مل جائے گا اور محسن اسلامک سینٹر تو بھی مل جائے گا۔ احباب ان پائیاں نال بھی محبت کریا کرو، پیار کریا کرو، دین دی نشر و اشاعت واسطے محنت کوشش دن رات کر رہے نے، پیار کریا کرو۔ انہاں دے جڑے چینل نے انہاں نو جناب سبسکرائب کر کے اور جناب اوتھے بیانات سنیا کرو، تانوں بھی فائدہ ہوئے گا، انشاءاللہ انہاں نو بھی ہوئے گا۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو سارے نو اودے تے عمل دی توفیق عطا فرمائے۔ شیخ تسی دعا فرمائے، ہم بڑے فرمائے۔
سارے بھائی دعا فرمایا جی، بالخصوص بھائی مزمل صاحب دی والدہ محترمہ بیمار نے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اے رب العالمین شاہ اللہ سونے اپنی رحمت دے نال تمام اہل ایمان دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ سونے جتنے مسلمان پریشان نے سارے دیاں پریشانیاں دور فرما۔ اللہ سونے کشمیر فلسطین دے مظلوم مسلماناں دی غیبی مدد فرما۔ اللہ سونے جتنے مسلمان ساڈے آباؤ اجداد چھوٹے بڑے عورت مرد فوت ہو گئے سارے اہل ایمان دیاں قبراں نو جنت دا باغیچہ بنا۔ اللہ اس مسجد دے جتنے نمازی فوت ہو گئے نے سارے دیاں قبراں نو جنت دا باغیچہ بنا دے۔ یا اللہ میرے جماعتی ساتھی بھائی شفیق کاشف صاحب دی اہلیہ محترمہ فوت ہو گئیاں، اللہ انہاں دی مغفرت فرما۔ پروفیسر عبدالرزاق ساجد صاحب حافظ اللہ دے والد محترم وفات پا گئے، اللہ انہاں دے ابو جان دی مغفرت فرما۔ ساڈے نوجوان خطیب بھائی عبدالسلام کاظم صاحب انہاں دے والد محترم کل وفات پا گئے، اللہ انہاں بزرگاں دی بھی مغفرت فرما۔ اللہ میری جماعت دے جتنے علماء شیوخ دنیا چھڑ کے چلے گئے بھائی عبدالقدیر شہین صاحب بھی اللہ ساریاں دی مغفرت فرما دے۔ اللہ جتنے مسلمان بیمار نے مولا تینوں تیری کبریائی دا واسطہ اللہ سارے بیماراں نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ عورتاں مرد بچے بوڑھے جتنے بیمار نے سارے نو صحت عطا فرما۔ اللہ بھائی مزمل دی والدہ محترمہ نو مکمل صحت عطا فرما۔ یا اللہ تیری رحمت دے خزانے وچ کوئی دیر نہیں، اللہ اپنی رحمت نال شفا عطا فرما دے۔ یا اللہ جتنے بے اولاد آئے تو نیک نرینہ صالح اولاد عطا فرما، جنہاں نو دتی ہے تابعدار فرما بردار بنا۔ یا اللہ بیٹیاں بیٹیاں دے رشتیاں دے معاملات اندر جڑے لوگ پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما۔ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما۔ جڑے لوگ مسجد دی خدمت کر رہے نے حضرت خطیب صاحب امام صاحب مسجد دی انتظامیہ اللہ تو سارے دے گھراں نو آباد فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔